کس شقی کی ہے حکومت؟ بھائی میرے بچے کس بدبخت کی حکومت ہے؟ ہائے کیا اندھیر ہے، کیوں دن دہاڑے لٹ رہا ہے کاروانی اہل بیت؟ کیا حکومت تو اہل بیت ہے نا؟ ٹھیک ہے حکومت پڑھ لی، بعد تحقیق ہوئے تو ہمیں اس کارپوریشن کا چیئرمین سارے پیسے کھا گیا ہوگا، ٹھیک ہے بات جو پکڑی جائے، لیکن جو بھی کچھ ہوتا ہے حکومت ذمہ دار گنیاں جاندیاں نا، تے یزید دے والے کیوں یہ قانون بدل جاندے ہے؟ میں پتہ نہیں صاحب کیتا کہ نہیں کیتا، میں کہ گورنر کس لایا اس تے گورنر دے ذمے کی لایا ابن زیاد دے کہ امام دا سر چاہی دے بیعت نہ کرے یا تیرے ہاتھ تے بیعت کر لے، گورنر نو آکھے وے میں بادشاہ دی بیعت کرنا تے یا اے کرے نہ کرے تے سر چاہی دے، تے ہن علماء تحقیق تے بہ گئے نے اور چھوٹے بھی نہیں ہیں ان کا لا کے دیتیاں وچ جڑے تک دے نا او بہ گئے نے، اس گل اچھی بلڈنگ تے کھڑو کے دوتیوں بھی چھو تکنے آلے علماء اٹھ اٹھ نمبر دی اینکہ لاکہ ڈھوٹ دینے پہ بھائی یزید مجرم ہے کہ نہیں، میں کہ دورہ میں یار رکھے آجے تول کے لیاو سچ تول کے لیاو، اج دی حکومت اگر ذمہ داری اپنے امور دی تو یزید دی حکومت نو کس گل دی چھوٹے، کس گل دی چھوٹے؟ اور لانتیو لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔